مولا شیعہ دی پہچان کی علامت کی ہے تقریباً 100 دے قریب مولا نے جواب دیتا شیعہ ایسا ہو سی، ایسا عبادت گزار ہو سی، پرہیزگار ہو سی، با اخلاق ہو سی، جگراتے کر کر اس دے عشق چکھاں دی روشنی چلی گئی ہو سی، اس دے خوف رو رو نور مک گئے ہو سی، رکوع ایسا شیعہ میرا کر سی جو کمر اچ کھم آگے ہو سی، فاقے تے روزے اتنے ہو سن جو اس دا پیٹ کمر نہ لگے ہو سی۔ اور جدو مولا نے فضیلتاں نو ختم کیتا تو سوال کرنا والا مر گیا۔ سوال کرنا والا نہج البلاغہ دے جملے جدو شیعہ دی فضیلت سنی تو سوال کرنا والا اتھائی مر گیا صرف سن کے کہ شیعہ دا معیار کیا ہے۔ میرے بھائیو تو ان شکر ادا کرنا چاہیے۔ پچھلی امتاں دے حالات ویکھو، رات نو گناہ کر دے ہن صبح متھے تے لکھے ہوندا، رات نو زیادتی کر دے ہن صبح دروازے تے لکھے ہوندا، کدی اگ دا عذاب، کدی پتھراں دا عذاب، کدی پانی دا عذاب، کدی وبا دا عذاب، کدی کوئی عذاب، کدی کوئی عذاب۔ رات نو گناہ کر دے ہن صبح اٹھ دے ہن تا قرآن بھی پیا دے تے تاریخاں بھی پیا دے، صبح اٹھ دے ہن چہرے تبدیل، ستا بندہ اٹھیا سور، کتا، خنزیر، بھیڑیا، رچ، باندر۔ اور مسلمان جتنے گناہ دے باوجود بھی جدو تو تے میں شیشے چ اپنا منہ ویکھیے اصلی منہ نظر آوی تا احسان ہی محمد مصطفیٰ دے کلمے دا۔ باقی امتاں دے حالات اور اچھا میں پتہ ہے گلاں کیوں کردا، میں کدی بھی یہ گلاں نہ کراں آج سامنے موت نہ ہوئے آ۔ ہن موت نو کچھ بندے سامنے لیندے میں موت مر جانا، فنا ہو جانا، نہیں فنا علی نو علی آلے مندے ہی نہیں۔ اسی تا بھائی اس موت دے عاشقاں جیڑی پہلی رات ہی شاہ نجف علی نال ملاقات کرا دے، وہ جیڑی ملاقات ہونی ہے نا اس ملاقات واسطے ایک عمل کرنے پوسے، صرف اس ملاقات واسطے شاہ نجف نال ملاقات، 14 نال ملاقات، 14 دی جانا یا کوئی نہیں جانا، جیڑے نہیں بولے لگدا ہے پکے پکے ڈیرے تے نہیں لا لے دنیا تے، تسی ڈیرے لانے بھی چاہو او لامن نہیں دے۔ خدا دی قسم ہے ایسے ایسے سورما، ایسے ایسے طاقتور، ایسے ایسے لوگ جڑے 2 انگلاں نال سلام لیندے ہیں، بندے نو بندہ نہ سمجھدے، دھوڑ کر دتے محمد دے خدا۔ انو تواڈے میرے تے تے رب راضی بڑا ہے، کیوں راضی ہے؟ سن موقع مل گیا، 14 ہادی تے رابر مل گئے، سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جیسا نبی مل گیا۔ یاد رکھے کائنات دے مرکز دا نام مصطفیٰ۔ بندے دا دین پورا نہیں ہوندا جب تک مصطفیٰ دا عشق دل وچ نہ آوے۔ چلو علی آلیو تواڈے واسطے ایک تحفہ، تواڈے ایک منظر یاد کراواں، 18 غدیر جو آوے تو ساڈے چہریاں تے چند چڑے ہوندے تے گلاب آر کھڑے ہوندے، ایک دنوں آدھے عید مبارک، غدیر مبارک۔ آؤ ذرا غدیر دے میدان چاہ کے میں دسو تو صحیح، اے علی دا ہاتھ جس دے ہاتھ چے اس دا نام محمد نہیں ہے۔